سنو پیارے عثمان دا جذبہ ہی بڑا ہے اللہ دے رستے اندر خرچ کرنے دا ایک دن میرے نبی رحمت پوچھ دینے عثمان بھلا تیرا کی جی کردا ہے عثمان بھلا تیری کی خواہش ہے عثمان بھلا تیری کی رضا ہے عثمان تیرا کی جی کردا ہے میرے نبی رحمت نو سیدنا عثمان کہن لگے کہنے نے یا رسول اللہ میرا جی کردا ہے اللہ منو مال عطا فرمائے میں غریباں مسکیناں بھکھیاں اندر تقسیم کردا رہا میرے دسترخوان لگے رہن لوگ عثمان دے دسترخوان تو کھانے کھاندے رہن اوے اللہ نو میرے نبی دے عثمان دی بات اتنی چنگی لگی ہے آج عثمان نو دنیا تو گئے 1500 سال ہو گئے نے اللہ نے پیارے عثمان دے جذبات اتنے قبول فرمائے نے اوے خاجیو عمرے کرن والے ہو اے مکے اندر بیت اللہ دی نکر تے ایک جگہ ہر وقت ہی لینا لگیاں رہندیاں نے پوچھو نہ سعودیاں نو ایک کندہ لنگر تقسیم کیتا جا رہا ہے فرماندے نے اللہ دے نام تے عثمان دے اکاؤنٹ چل رہے نے اللہ دے نام تے عثمان دے کھاتے لگے نے آج بھی عثمان دے کھاتے ہیں جو یتیماں نو مسکیناں نو مسافراں نو غریباں نو کھانے کھلائے جا رہے نے ایک قبولیتاں میرے اللہ رب العزت دیاں ایک قبولیتاں میرے اللہ پاک دیاں ایک قبولیتاں میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرما دیتیاں اے عزتاں عظمتاں انہاں لوگاں نو مل دیاں نے جڑے اللہ دے رستے اندر اللہ دی خاطر حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میرے نبی رحمت نو پتہ چلیا